عرض کروں گا کہ میرے آقا دا دلارا علی علی، میرے آقا دا دلارا، محبت سے بولی میرے آقا دا دلارا، ابو بکر دا پیارا علی علی، میرے آقا دا دلارا علی علی، ابو بکر دا پیارا علی علی۔ سونے عمر غنی دی ساری امت نبی دی، سونے عمر غنی دی ساری امت نبی دی، اکھیاں دا تارا علی علی، میرے آقا دا دلارا، سارے سنیاں دا پیارا علی علی، میرے آقا دا دلارا علی علی، سارے سنیاں دا پیارا علی میرا غازی تے نمازی پاک باز ہے۔ میں اپنے علی کی بات کر رہا ہوں، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی تے صحابہ وچ پیار دی آواز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی میرا غازی تے نمازی پاک باز ہے، علی تے صحابہ وچ پیار دی آواز ہے، جتوں اذن او پاوے بابے خیبر دا ہوے، جتوں اذن او پاوے بابے خیبر دا ہوے، لاکھ تکبیر نعرہ علی علی، میرے آقا دا دلارا، میرے آقا دا دلارا، سارے سنیاں دا پیارا علی علی، میرے آقا دا دلارا علی میرا حافظ تے قاری قرآن دا۔ بات یاد ہے، میں اپنے علی کی بات کر رہا ہوں، میرا علی قرآن کا قاری کہو بے شک، میرا علی بارش کہو بے شک، میرا علی ابو بکر کو اپنا امام ماننے والا کہو بے شک، عمر کو اپنا پیشوا ماننے والا کہو بے شک، عثمان کو اپنا رہبر ماننے والا۔ علی میرا حافظ تے قاری قرآن دا، علی میرا حافظ تے قاری قرآن دا، علی نو حلالی چنگی طرح پہچان دا، علی میرا حافظ تے قاری قرآن دا، علی میرا حافظ تے قاری قرآن دا، علی نو حلالی چنگی طرح پہچان دا، علی علم دا باب فرمایا ہے جناب، علی علم دا باب فرمایا ہے جناب، تیرا رتبہ اچارا علی علی، میرے آقا دا دلارا، ابو بکر کا پیارا علی علی، میرے آقا دا دلارا علی علی۔ ارشد دیدہ والے جب لب کھول دیں، بندے تین طرح کے ہوتے ہیں، ایک ہوتا ہے نابینا، معذور ہوتا ہے، دوسرا ہوتا ہے اندھا، یہ خطرناک ہوتا ہے، تیسرا ہوتا ہے بے دید، یہ اس سے بھی بڑا خطرناک ہائی کوالٹی ہوتا ہے۔ میرا شعر سنیے گا کہ ارشد دیدہ والے جب لب کھول دیں، ارشد دیدہ والے جب لب کھول دیں، سونے دے صحابہ بارے چنگے بول بول دیں، سونے دے صحابہ بارے چنگے بول بول دیں، جڑے اصلی نہیں ہوندے ہون نسلی نہیں ہوندے، نسلی نہیں ہوندے، میرا سمجھ اشارہ علی علی، میرے آقا دا دلارا علی علی، ابو بکر دا پیارا علی علی، میرے آقا دا دلارا، ساری زبانیں بولے میرے آقا دا دلارا، ابو بکر دا پیارا